بچی نہیں، میں تینوں دس دیواں۔ میرے نال جھوٹ نہ بولیں، ایہہ بچی نہیں۔ ایہہ بچی نوں پرے رکھ۔ اس کپڑیاں چ بابے نے کل وی دم کرنا وا۔ بابا جی۔ ہاں جی۔ میں بڑی پریشان آں۔ توں؟ ہاں۔ کیہڑی گلوں توں پریشان ہو گئی؟ توں تاں ہوندی ای نہیں۔ تینوں پریشانی کیہڑی گل دی ہوئی ہے؟ بابا جی، گل اوہ ٹینشن دے کم دی نہیں ہے، کم میرے کول بہت ہے۔ ہاں، گھڑم دی آ۔ میری ماں نوں اکثر شکایت ایہہ آندی ہے کہ میں ایہناں اتے بہہ کے صحیح گھمدی نہیں آں۔ یعنی کہ جدوں تسی ڈانس کردے ہو تاں تسی گھمدے صحیح نہیں۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ بچیا، تیری بچی دی نا وائرنگ خراب ہوئی آ۔ تیری بچی دی کسے نے گھمائی بنھی آ۔ او بابا جی، بٹھا کے کوئی تویت دیکھو، ایہدا ہتھ ویکھو بئی گل کی آ۔ پہلے پت عمل کر لا، جے تاں وائرنگ نواں پوا لیں گا، چنگا رہ جائیں گا، جے نہیں پواؤنا تاں اوہدیاں گولیاں دیکھ لے کنیاں خراب آ۔ گولیاں بدل لا پت، مٹی دے تیل چ رکھ نا، اک واری ایں کر کے وائرنگ پوا لا۔ ہتھ ویکھو بابا جی اوہدا۔ ہتھ نہیں پت، اپنی بچی دیاں لتاں دکھا مینوں۔ تیریاں بچا ہتھ دیکھن والیاں نہیں۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ، واہ۔ بابا جی۔ لو جی، ساڈا آستانہ سج گیا جی۔ واہ، واہ، واہ۔ کوئی نہیں، اتے رہن دے، پنی توں اتے رہن دے۔ چیک کرو میرے گٹے۔ میں کی چیک کراں؟ کڑیے، بابے دی واقعی بھین نکلی آ۔ بابا واقعی پھڑکن والا ہویا آ۔ اپنی بچی نوں سمجھا ماڑی جیہی، سدھے ہو جائے، میں دھاگا تویت کر داں کہ کڑی تیری دا گٹا چڑھاؤنا وا؟ ہیں؟ دسو، آ ہن سٹائل بابا جی۔ ایہہ ویہلے رہن والا تاں نہیں ہے پتر۔ میں تاں حیران آں بئی توں کیویں ویہلا پھریا۔ اوہدے باوجود بچی تے کارا کیتا آ۔ ہاں، ایہہ اتے بڑا وڈا ٹونا ہویا ہے۔ اتے بہہ کے گھمیا نہیں جاندا۔ نہیں۔ تسی پہلے ویکھ لیا کرو نا قابلے the size کی آ۔ بابا جی، آہ بچہ کم نوں سمجھدا۔ ایہہ نہ ہووے قابلہ 67 دا ہووے تے گھمائی جیہڑا بیرنگ تھلے 47 دا ہووے۔ بابا جی۔ توں جتھے آؤنا سی آ گیا، اسی تیری گھمائی ٹھیک کر دیاں گے، ایداں دی تیری گھمائی کر دیاں گے، تیری گھمائی چوں ہوا آئے گی، فر۔ بلکہ اسی تیری بچی ناں مدھانی دا پھل لا دیاں گے پتر اوئے۔ لوک اپنا اپنا دہی لے کے آؤن گے، رڑک دیو۔ بچی تیری دناں چ سٹار بنا دیاں گے پتر، ساری دنیا تے ناں ہو جائے گا تیری بچی دا۔ آ گئی بابیاں دے کول، تیری گھمائی ٹھیک کر دین گے، تیرے ابے دی گھمائی ٹھیک ہو جائے گی۔ اچھا۔ ایس قسم دی۔ اوئے ہوئے ہوئے، گھمائی دا کم وی ہون والا تے چڑھائی دا کم وی ہون والا۔ بابا جی، ایدھر آؤ، میں تہانوں دساں میری کیہڑی سائیڈ نہیں چلدی۔ کیہڑی سائیڈ ہے جیہڑی نہیں چلدی؟ ایہہ جیہڑی ہے نا، ایہہ ویکھو۔ ایہہ نہیں چلدی۔ ایہہ گھٹ چلدی ہے۔ تے جیہڑی چلدی آ، اوہنوں وی تسی کدوں ساہ آؤن دین ڈئے؟ ایہہ جدوں، میرا مطلب آ، جدوں کم ہونا، فیر دوویں چڑھائیاں دا ہونا وا۔ ایہہ کلی کلی لہدا لہدا نہیں ہونا پتر اوئے۔ بابا جی، کوئی تویت دھاگا دیو۔ وکھرے سانوں کم نہ سکھاؤ، سانوں آپ بڑا آندا ہے کم۔ جداں کڑی چڑھائی دسن ڈئی اے، چڑھائی دا کم نہیں پتر، تیری کڑی دے۔ ہاں، ایہہ کنے کو باہر نوں جاندا ہے؟ ہاں۔ بابا، ایہہ چڑھائی دا کم نہیں، ایہہ تباہی دا کم ای۔ ایہہ آ اینا کو نہیں ہوندا، اینا کو؟ ایہہ بابا جی، ایہہ۔ ہاں، ایہہ نہیں ہوندا؟ ہاں۔ بابا بادشاہ۔ مزہ آیا ویسے ہتھ لان دا۔ بابا، کیہڑا نہیں ہوندا؟ تیری چڑھائی نہیں پتر، تیری بچی دے پلے پین والے آ۔ مینوں دس، پتہ نہیں توں کداں ویہلا پھری جان ڈیا، بچی تیری ویہلیاں رہن والی نہیں۔ میرے پلے خرچے پئے آ، اوہ بابا، ہنے کھول دینے آں پتر، ہنے کھول دینے آں۔ بابا، جداں توں انج انج کرن ڈیا سی نا، ہاں۔ بیرنگ تیرا وی پین والا وا۔ نہ پتر، میں تاں ہجے کل پوایا وا۔ ماڑا جیہا کرو جی کداں کہ ایہہ آہ سائیڈ آ جیہڑی، ایہہ کنی کو باہر نوں جاندی آ؟ کنی کو باہر، بہت ہور باہر کڈھو، ساری باہر کڈھ لو، ساری کڈھو، ساری کڈھ لا، ساری۔ کیا بات آ، کیا بات آ بابا، توں تاں بچیاں نالوں زیادہ دیہاڑی لا سکدا آ۔ او تیریاں جنیاں بچیاں جوان آ سالیا، تینوں تاں اپنی پئی رہنی چاہیدی آ۔ توں ہجے وی جوان بنیا پھردا واں۔ ایسا تویت دوو کہ میں اپنے استاد جی نوں نا رکشہ چھڈا کے نا گڈی لے دیواں۔ نہ، نہ، ایہنوں ہجے چلاؤن دے رکشے تے۔ بڑے پہلے ہی جھٹکے لگدے نیں جاندیاں۔ تے توں ضرور ٹٹی سڑک ول دی جانا ہوندا۔ ایہہ جھٹکے لواؤندا جانا۔ ایہنوں چلا لین دے رکشہ۔ ایہنوں کوئی، ایہتے نا کوئی پانی دم کر کے دیو۔ ہاں، پانی صرف دینا۔ پانی دم کر کے دینا، جیہڑا اسی تیرے تے دم کر کے دینا نا۔ ہاں، پانی نہیں۔ ہاں، اوہ 1800 دی بوتل آؤندی، اوہ دم کر کے دینی پینی تینوں۔ اوہدے فیر توں دو دو پیگ لا کے نا تے توں ہواواں چ اڈنا وا۔ بابا جی، جدوں میں کوئی دو کو پیگ لا لینی آں نا، تے فیر میں آپ بندے لبھدی پھرنی آں۔ آہ ہی تے میں چاہنا واں۔ ہیں؟ جدوں توں بندہ لبھے تے میں اگے ہی کھلوتا واں۔ توں کہویں مینوں، توں چھال مار کے کہویں، "آہ لبھ لیا، لبھ لیا، میرا وا، میرا وا۔" ہیں؟ ایتھے بہہ جا، بہہ جا۔ اج دم کرنا۔ کس طرح؟ میں کداں بہاواں واں؟ کیہڑا آستانہ وا؟ بابا۔ او سدھی کر لے کڑی نوں سالیا، میں بابا آں کہ بواسیر دا دم کردا واں؟ کڑیے، کم کھولنا وا؟ ہاں بابا جی۔ آ چراغاں دا تیل چپے نوں لا لے۔ اچھا۔ تے اپنے ابے دا سر جھس دے۔ پت، چپے نوں لاؤن نال کچھ نہیں بننا، ایہہ کونیاں نوں لاؤن والی گل آ۔ آ اوتھے رکھ۔ لیکن گل ایہہ اے کہ تہاڈے تے کسے نے بڑا برا کیتا، کسے نے کچھ، ہیں؟ کچھ تے میرا کرو بابا جی، ایسا کرو کہ میں جیہدے کول جاواں پھڑک کے مر جائے۔ اوہدے واسطے تیرے پیو نوں کشت کٹنا پینا، مزدوری کرنی پینی اے، اوہنوں چنتا کرنی پینی تیری، فیر صحیح ہوئے گا۔ او کسے کشتی دیا پتا۔ کشتی۔ ایہہ سارا کشت میں ہی کٹنا اے۔ بابا بنیا توں۔ تے کمائی کیہنے کھانی اے؟ کمائی وی تے توں ہی ساڈی کھانا اے نا۔ پتر، مینوں کشتی دا پتر کہی جان ڈیا، میں تینوں سمجھا رہیا، کشت کٹنے پینے نیں، کشت۔ آ توں گل کدھر نوں لئی جان ڈیا؟ کشت جیہڑے ہوندے نیں پتر، اوہدے واسطے کر لیں گا، تیری بچی دی زندگی بن جو، تیری تاں خراب ہوئی اے، اوہدی تاں بن لے۔ نہ سنیں پت، نہ سنیں۔ نہ اوئے آ فون بابا جی۔ پتر، تیرے کول پیسہ کوئی نہیں آیا، فون اسیں رکھ لینے، کافی آؤن گے سانوں۔ پتر، اوہدے واسطے محنت کرنی پینی۔ سویرے کنے وجے اٹھدا؟ 10 وجے؟ بابا، ایہہ تیری بابا جی۔ ہاں۔ میں نہیں اٹھنا، کم توں کر دے۔ توں نہیں اٹھنا، اوہ پاسا لے کے پیا رہیں گا؟ او میں 10 وجے اٹھ جانا یار۔ 10 وجے اٹھنا۔ اسیں 10 وجے اٹھ جانے آں، ساڈا کم بہت زیادہ، اسیں صرف 2 گھنٹے سوندے آں۔ آہ ای تہاڈی بیوقوفی جیہڑا 10 وجے اٹھدے آ، 7 وجے اٹھیں ماما، تینوں سواری جاندے پے جاوے۔ آ 10 وجے اٹھدا، جدوں ساری دنیا کماں تے چل جاندی، فیر توں رکشہ کڈھدا۔ ہیں، بیوقوفی تاں تیری پتر۔ بابا جی، ہتھ ویکھو کڑی دا۔ ہتھ، اوئے ہوئے ہوئے، ہتھ تاں ایہدا دیکھن والا، ہتھ تے ایہنوں اگے بہت لوکاں نے دکھایا مینوں لگدا۔ سچی مچی چ۔ میری بابا جی آخری خواہش آ۔ کی پتر، کی؟ تہانوں اوہ جتی پھیراں میں۔ پتر، ایہہ کئیاں دی خواہش سی، پوری نہیں ہوئی۔ ایہہ ایویں دل چ ہی رہ جاندی آ۔ وی جیہڑی گل مین آ، اوہ دس۔ پت، میں اودھر نوں لے کے آؤن ڈیا، اودھر ہی لے کے آؤن ڈیا۔ لو جی، گل ایہہ آ کہ تیرے تے بڑا کسے نے کارا کیتا پتر۔ اچھا۔ اوتھے اندر چل میرے نال۔ ہاں۔ اوہ میرے کمرے دے وچ میری چدر پئی آ۔ آہو۔ اوہ چدر بڑی سوہنی، مشین چ دو کو گیڑے کڈھ کے نا، ہاں، اوہنوں صاف ستھری کر کے وچھا، فیر آن کے تینوں دم کردے آں۔ بلے، بلے، بلے۔ اچھا۔ ہاں جی، آ جاؤ میرے نال۔ چل آ فیر۔ آؤ میرے نال۔ آ، آ فیر۔ اوئے ہوئے ہوئے، میں تیری بچی نوں سمجھا کے آیا وی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، توں تاں بیوقوفا کیوں ویہلا پھری جان ڈیا، مینوں نہیں سمجھ آندی۔ دس، اوہ کیہڑی شے ویہلے رہن والی آ؟ اوہ تیری بچی تباہیاں لاؤن ڈئی آ اوئے۔ او میرا آستانہ جچ گیا اوئے۔ او ایہہ پھٹا، اج توں پھٹا چکا دے اتے اک سٹیل دا ڈنڈا لوا دے۔ بابا، جن کتھے آ؟ ایہدی آواز ہی آؤن ڈئی آ۔ ہیں بابا؟ او میں ڈر گیا، میں ڈر گیا، میں۔ نہ پت، نہ۔ میں ڈر گیا، میں۔ ایہہ اپنے ہتھیں بنایا جن آ پت، ایہنوں کچھ نہیں کہندا تینوں۔ بابا، جن تیرا اصلی آ۔ ہاں، جن کیوں پتر، کی؟ اینی ٹھنڈ چ بندہ کمین نہیں لاہ سکدا۔ بابا، اوہدا منہ وی ویکھ لے جدوں نرم شے تے پیر آیا۔ نہ، نہ پتر، ایہہ میرا جن بڑا پرانا، دیکھ کیویں بورائی ایہنوں۔ ایدھر آ جا جنا۔ اوہ ایتھے میں مریداں دے جن کڈھن واسطے گیا۔ مریدا، ماڑا جیہا منہ پرے رکھیا کر۔ تینوں نہیں پتا، میں تیرے توں سچی مچی ڈر جانا۔ ایہہ تیرے نین نقش اینا نزدیک لیاؤن والے نہیں ہے۔ تیری اپنی بڈھی کہندی آ وی کم سے کم 4 فٹ the وچ فرق ہونا چاہیدا۔ جنا، ماڑا جیہا خیال کر، SOPs دا خیال رکھ۔ آہ بیماری کرونا نہ وی ہوندی، توں لیکن خیال رکھ۔ ایہہ ختم وی ہو جاوے، توں اینے کو منہ دا فرق رکھنا۔ ہیں؟ تیری زندگی بن جو پت، جے فرق رکھیں گا۔ کتھے مر گیا سی توں، ہیں؟ اوتھے میں تینوں کہیا وی اوہناں دے گھر دے وچ آؤن لگے اپنی نشانی کوئی دے کے جا، تے توں اوہناں بید والا ٹرک چک لیا۔ آقا، میں تے سمجھیا وی ایہہ چ کوئی زیورات ہوئے گا، ہاں، تے کی؟ کوئی سونا ہوئے گا، لیکن ایہہ چ نکے موٹے کپڑے آ۔ پت، سردیاں چ کسے دے وی صندوق نوں ہتھ نہیں لاؤنا۔ کیوں؟ اوہ چ گرم ٹوپیاں جراباں ہی ہوندیاں۔ بابا، توں اک گھر پہلے وی ایہنوں کہیا سی نشانی دے کے آئیں۔ ہاں۔ اوتھے اک عورت نوں نشانی دے کے کہندا، ایہدی ولدیت چ ہن میرا ناں نہ لکھائیں۔ ایداں دا ای ایہہ۔ جن میریا، میریا جنیا۔ اوئے ہوئے، آیا۔ لے جنا، جدوں میں تیرے بُل دیکھدا نا تے مینوں وائپر دی ربڑ یاد آ جاندی اے۔ میرے جن بابا، جن بن، جن بن، کتا نہ بن، کتا نہ بن۔ توں میرا جن آ، حوصلہ کر جنا۔ آیا، آیا، میرا جن۔ ہاں۔ اچھا، میریا جنیا، ہاں۔ ایتھے جدوں کوئی مرید آوے نا، ہاں جی۔ اوہدے سامنے پورا جن بننا، جنا فرق رکھ، جنا فرق رکھ۔ تیرا منہ ایں ای آ جیویں پرچھاویں چ میں اپنا دیکھن ڈیا۔ جن میریا۔ جی۔ جدوں وی ایتھے مرید آوے، اوکے۔ اوہدے سامنے پورا جن بننا پتر۔ اوہ جیہڑی گل پچھے، اوہنوں اوہدا جواب دینا، تاکہ اگلے کول دھور میں لئیے آپاں۔ پتر، جے دھور میں آؤن گے تے تیری تنخواہ میں دینی آ۔ ہاں، مینوں تنخواہ نہ دے۔ ہور کی دیواں پتر تینوں؟ مینوں اک جرسی لے دے۔ جن مراسی او بابا۔ نا پتر مراسی، ایدھر آ جن میریا، جنیا۔ بہت بہت گندی دھنی آ وے تیری، ہیں۔ ایتھے کھلو میریا جنیا۔ بابا جی۔ ماڑی جیہی دھنی کھولیں ذرا، میں کویل پا لواں۔ بابا جی، گھٹو تھوڑا جیہا۔ میریا جنیا۔ ہاں بابا۔ آ ماڑا جیہا کوئی رنگین جیہا ایتھے کم کر، توں ایں لگدا وی جن سفیدی دا کم چھڈ کے آیا۔ ہیں؟ کیویں چھاتی نال؟ بابا جی، اگوں جن پڑھے لکھے آ رہے، سٹوڈنٹ جن آ رہے۔ جنا ایتھے جیہڑا وی بندہ آوے پتر، اوہدے سامنے جن بن کے بہہ جانا۔ اچھا۔ ٹھیک ہے بابا۔ اوہنوں کوئی جیہڑی گل پچھے، اوہدا جواب دینا بچیا۔ بابا۔ ہاں۔ ایہدا تے اصل منہ آ۔ اصل ای آ پت، ہور ڈراؤنا بلا چڑھایا منہ تے۔ میں تے ایہی سمجھیا بابا۔ لے وی میریا جنیا، ہاں۔ جدوں وی تینوں میں بلاواں پتر، آ جانا۔ جی ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ چلے جا، اندر چلے جا، اندر چلے جا پتر، اندر چلے جا، اندر چلے جا پتر، مینوں کیوں کریہہ دواؤن ڈیا، اندر چلے جا۔ ایہہ اوہ جن ہے نہیں وی جیہدے منہ لاگے کر لو۔ مرید آ گیا پتر، مرید آ گیا، مرید آ گیا۔ دیکھ تاں بابا پورا۔ بابا جی، بابے دا ملنگ بھائی۔ بابے دا ملنگ بھائی، آ جا بچیا، آ جا۔ بابے دا ملنگ بھائی، بابا جی، بابا جی، بابا جی۔ گستاخا! ہاں جی۔ نامرادا! جتی لاہ کے گل کر بزرگاں نال۔ اچھا بابا۔ ہاں جی۔ او بچیا! ہاں جی۔ اوئے، ایہنوں روک اوئے۔ او بچیا، ایداں نہیں، اک نہیں۔ اوئے، دوویں پیر لاہ کے گل کر۔ اچھا جی، دونیں۔ اوئے، اوئے، او نہیں او بچیا۔ ہاں جی۔ میں تیرا بابا کہ باندر قلعے دی واری دین ڈیا؟ آؤندا ای پت جتیاں مارن لگ گیا۔ توں تاں اجے پہلا مریض جتیاں مارن ڈیا، اجے تاں میں 300 ہور چیک کرنا۔ اوہ تاں میریاں داڑھاں کڈھ جان گے۔ بابا جی، مینوں بچیا، ادب دے نال۔ اچھا جی، بابا جی۔ جتی لاہ کے مطلب، اوئے۔ ہاں جی۔ ایہہ کی کر رہیا؟ پینسل بابا جی۔ ایہہ کی کر رہیا؟ میڈیا دا بندہ۔ اوتھے دیکھ، ایہنوں کتے کیمرہ تاں نہیں لگیا؟ نہیں بابا، کیمرہ تے ہے نہیں وچ۔ لے پت، پینسل مینوں دے دے، نیانیاں نے 3 مہینے دی چھٹیاں دا کم لکھنا اوتھے۔ پھڑا دی تاں ہن تاں پت بابیاں کول آئے آ۔ بابا، نیانیاں نوں کدی چھٹی وی کر لیندے آ۔ بابا جی، بابا جی، میں بہت پریشان ہاں بابا جی۔ کتے ہور چلے جا، کتے ہور چلے جا، کتے ہور چلے جا۔ او بابا جی، پریشانی میں بیان نہیں کر سکدا، کنی پریشانی ہے مینوں۔ فیر پت نہ کر، میں تینوں کہیا کر۔ تے کوئی ہور بابا دیکھ لے جیہڑی تیری پریشانی سندا، جا بھج جا توں۔ بابا جی، مینوں پتہ لگا تسی پریشانیاں دا حل کر دیندے ہو۔ کر دینے آں پتر، اوہدے واسطے اسی اوہ گلا ایسے کر کے بنایا۔ سر! تسی ساڈیاں پریشانیاں دا حل کرنا، اسی تہاڈیاں دا کر دینا۔ جا بچیا، گلے چ کچھ پا۔ اچھا، ایہدے چ جی؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ لو۔ بابا جی۔ پت پیسے پا، پیسے گنن والا سامان نہ پا۔ پتر کچھ ہور پا، کچھ ہور پا۔ اچھا، ہور بابا جی، معاف۔ بس، ایہہ پیسے ساڈے وی گنن جوگے رہن دے۔ پتر توں گلا ای چھوٹا۔ ایہہ نہیں تیرے کول کوئی۔ پتر گلا ای چھوٹا رکھ دے، اگلا غصے دے وچ پتہ نہیں کی کی پائی جان ڈیا وچ۔ پتر پیسے پا۔ پیسے پا پتر، تہاڈے محلے پیسے چل پئے۔ بابا جی، بابا جی، ایہہ لو۔ بات آ گئی بابے دی۔ لو بابا جی، 20 روپے پا تے بابا جی، بزرگو۔ آ 20 روپے پا کے میرے کول کی امید رکھدا توں؟ ہیں؟ وی تینوں 20 روپے چ یورپ the ticket لوا دیواں؟ نہیں بابا جی، نیاز۔ نیاز پت اوہ پا جیہدے نال میرا تیری گل سنن نوں دل کرے۔ لو بابا جی، روپے 50 ہور پا تے۔ 70۔ 70 روپے آ، میں تے گھر جانا ہووے تے 80 روپے تاں رکشے والا لیندا۔ بابا جی، کنے پاواں فیر؟ کھول کے پا، کھول کے پا بچیا پیسے۔ ایسی رقم پا وچ جیہدی میں بھان لین جاواں تے دو تن دکاناں پھرنیاں پین مینوں۔ اچھا جی۔ ہاں، ایسی رقم۔ لو بابا جی، میں 100 پا۔ اوئے، 117 چ کی بندا؟ پیسے ہور پا مریدا۔ میں بنگدیاں مراداں لینیاں، پیسے ہور پا۔ پیسے 70 روپے پاؤن ڈیا ماما، فیر کہنے بابے صحیح نہیں۔ ہاں جی۔ ہور پا پیسے۔ میں کہندا میں 500 پا کے بابا جی دے گھروں ہو۔ گستاخا، نامرادا، بابے دے گھر جا۔ ہاں جی۔ 300 ہی پا۔ پتر، جدوں اگلا مونہوں 500 کہن ڈیا تے کیہڑی لوڑ آ 200 گھٹاؤن دی؟ بابا جی، 670 روپے پا تے ایہدے وچ۔ چنگا کیتا پتر، پا تے۔ بابا جی، گل ایہہ آ۔ ہوتا ہووے۔ بابا جی، میں بہت پریشان ہاں، تہانوں میں دس نہیں سکدا بابا جی۔ میں تے تینوں کنی پریشانی ہے بابا جی، بابا جی، اینی پریشانی بنی پئی ہے بابا جی۔ پتر، مینوں تاں نہیں لگدا توں پریشان۔ پریشانی والی تاں تیرے چ کوئی شے ای نہیں پتر۔ پریشان بندہ تاں کنھاں چ منہ دے کے روندا۔ تینوں تاں چاء چڑھے پئے پریشانی۔ نہیں بابا جی، مینوں کہیا سی بابا جی نال پیار محبت نال گل کرنی ہے۔ ہاں۔ بابا جی، بابا جی، بابا جی۔ پیسے کنے پائے پتر؟ 670 روپے بابا جی۔ آ 670 نے تیرا بابا کانا کرا دینا ای۔ پیسے گھٹ پت، 200-300 تک کم رکھ۔ جدوں بہتے پوائیں گا، اوہنے تاں بابے تے ای چڑھنا۔ نہیں بابا جی، بابا جی، میں چاہندا تسی تے میں اک ہو جائیے۔ ہاں پت، اک تاں ہوئے پئے آں۔ اچھا جی۔ ہاں، توں اوہ شیواں نال لا تیاں جیہڑیاں نہیں لگدیاں۔ سمجھدار بندہ کدی وی نہیں نال لاؤندا پتر۔ میں کہندا بابا جی، اینی محبت ہو جائے کہ ساڈے چوں تیلا وی نہ لنگھے۔ ہاں، نہیں لنگھنا پتر، تیلا نہیں لنگھنا۔ جے تیرا کم ہو جائے گا، جدوں تیرا کم ہو گیا، توں بابے ہوراں تے لیلاں چڑھاؤنا وا۔ میں آپ تے پہلے چڑھ لواں۔ بابا جی، بابا جی، میں بہت پریشان ہاں بابا جی۔ لیکن تیری پریشانی دا نا مینوں ہولی ہولی مزہ آ رہیا وا۔ آ میری 40 سال عمر ہو گئی پت، مینوں ایداں دی چمی میری کسے نے وی نہیں لئی۔ اچھا جی بابا جی۔ آ بچپن توں بعد اج کنی دیر بعد میری کسے نے چمی لئی پت۔ اچھا جی۔ میرا دل کردا تیرے ہن بلھاں چ بل پا لواں۔ بابا جی، بابا جی، بابا جی۔ پتر، اک گل پچھاں، غصہ تاں نہیں کرے گا؟ نہیں بابا جی۔ آ جنیاں چمیاں لین ڈیا، توں عمران ہاشمی دا منڈا تاں نہیں؟ بابا جی، گل ایہہ آ، ہاں جی۔ میرے والد صاحب جدوں بابا جی مرن لگے نا، ہاں جی، ہاں جی، تینوں آزاد کر کے یعنی کہ مر گیا۔ بابا جی، اوہ انج کر رہے سی، اوہناں دی کی گل سی، مقصد کی سی اس گل دا؟ ایداں کردے سی؟ انج بابا جی۔ ہو سکدا کہندے نیں بابا جی سیالکوٹ۔ بابا جی۔ کداں بابا جی، کداں؟ ایداں، ایداں۔ اے ہتھ پرے کر گستاخا، ایداں۔ ایداں۔ اوہ کہندے سی بابا جی سیالکوٹ، تسیں لگ رہے ہو بابا جی باگڑیاں۔ بابا جی، بابا جی۔ پتر، جدوں مرن لگا سی، ہاں جی۔ اوہدیاں انگلاں دے پٹھے کم کردے سی؟ ہاں جی بابا جی۔ اتلی انگل وی ایں سی کہ ماڑی جیہی ایں لوز سیگی؟ بابا جی، پتہ نہیں، میں غور نہیں کیتا بابا جی۔ لیکن تسیں ایداں دیکھیا۔ میں انج دیکھیا۔ ایہہ وی گل چنگی تہاڈی کہ تسیں ایداں دیکھیا۔ ہاں جی بابا۔ میں سمجھ گیا بابا جی۔ ہاں جی۔ اوہ سگرٹ دے دو کش لاؤنا چاہندے سی۔ نہیں آ مورکھا مریدا، منہ بند کر لے اپنا۔ معافی چاہندا۔ ہنے ساڈی ایتھے بکری آئے گی بچیا۔ اچھا جی۔ بکری آ کے تینوں دسے گی۔ بکری نہیں بابا جی۔ خبردار! بکری آئے گی۔ خبردار مریدا، بکری ساڈی بھرجائی آ۔ اوہ بابے نال ویاہی آ۔ پتر۔ روپیہ 500 ہور پا، تسیں بکری نوں بلاؤ۔ ایہہ لو پھڑو، ایہہ پھڑو، 100 ہور پھڑو، چلو۔ 500 دا کہہ کے 100 دین ڈیا پتر۔ بابا جی، بکری دیکھ کے۔ اچھا، پیو تاں تیرا اوہ جیہڑا مر گیا ہے۔ ہاں جی۔ تینوں تاں روکن والا وی نہیں رہیا ہن، ہیں۔ پتر، ذرا ماڑا جیہا پیراں فقیراں دے نال کوئی ایداں نہیں بہیدا ہوندا جداں توں بہہ گیا پتر اوئے۔ اچھا بابا جی۔ ہاں، پیر بابے تینوں پتہ وی صاف ستھرے بندے آ، توں تاں 2 منٹ چ پلیت کر جانا بابیاں نوں۔ ہاں پتر، بعد دے وچ اگلے جیہڑے مرید آؤنے آ، اوہناں نوں اسیں جعلی دم کرنے آ۔ بابا جی، میں کہندا محبت، محبت، محبت۔ بلا بکری بابا، ایہدے کم آ جا، آ جا، میری ایہہ بکری آئے گی پتر، اوہ تینوں دسے گی کہ تیرا پیو مرن توں پہلے جیہڑا آہ اشارہ کر کے گیا، ایہدا مطلب کی سی؟ اچھا جی، اچھا جی۔ آ جا، آ جا، آ جا، یا الٰہی وچ کڑاہی جلوے سے بھرپور ہوویں، گرم ہو جا، ٹھنڈی ہو، چمچہ ساتھ ضرور ہو۔ آ جا بکریے، آ جا، آ جا، آ جا۔ بکری مینوں لگدا الٹی کر کے آؤگی۔ بابا جی، بکری دی کی گل؟ آ جا میری ایہہ بکری۔ اوئے، ایہہ کون آ بھین نوں سوہنا؟ نہ نہ پتر، ایہنوں کجھ نہیں کہنا، ایہنوں کجھ نہیں کہنا۔ ایہہ جیکی چان دا سانڈھو آ۔ ایہہ بڑا سانڈھو آ۔ بابا جی، ایہہ بکری ہے؟ ایہہ میری بکری۔ بکری کنی پیاری۔ اس بکری کا گگلو بگلو ہے۔ بکری جی۔ اوئے، جے چمیاں لینیاں تے 200 ہور پا۔ بکری جی، میرے والد صاحب جدوں مرے نا۔ مریدا۔ ہاں جی۔ تین چمیاں اپنی مرضی دیاں لے لئیاں۔ ہاں جی بابا جی۔ ہن اک بکری دی مرضی دی وی لے۔ ایتھوں لک توں، لک توں۔ تے لے پتر، تے لونگ کس والی جگہ دکھاؤن ڈیا منڈا تینوں۔ لک 28 کڑی دا۔ کی آ؟ بابا جی، میرے جدوں والد صاحب فوت ہوئے نا، اوہ انج کر رہے سی، اوہناں دا کی مقصد سی، اوہ کی کہنا چاہ رہے سی؟ کوئی گل دا مقصد ضرور سی۔ انج کردے سی؟ انج۔ اوہ کہندے سی، تیری امی دو نمبر آ۔ گستاخا! سارے دا ہور۔ بابا جی، روپیہ وی 770 دتے، توں گلاں وی سنیے۔ مریدا، سچی گل، جدوں وی کیتی اگلے نے تباہی لائی۔ چل۔ کر شرم کر پتر، سدھا کر پھٹا۔ اتے کوئی شے وچھا۔ بابا، اوہدے کول اگلی گل پچھ لے، اوہدا ہووے میں ایہنوں سدھا کر لاں، فیر پٹھا کر دے۔ مریدا، مریدا، جیہڑی گل اوہنے منڈے نے کر دتی اے نہیں۔ ہور گل سوچ لا بکریے، ہور سوچ لا۔ ایہہ جیہڑا دو انگلیاں دا اشارہ کی کہندا سی ایہدا پیو؟ ایہہ گل کی سی؟ ایہدا مطلب کی سی مریدا؟ ایہدا مطلب ایہہ سی، اوہ دوبارہ چھٹی لاؤنا چاہندا سی۔ آہا۔ چل، چل اپنی بکری۔ اوئے، اوئے، مریدا، بکری۔ بابا، آہ کی آ؟ ایہہ پت اک سنگ تیرا تھک گیا وا، اک سٹینڈ آ بالکل۔ اندر چلی جا میری ایہہ بکریے، میری ایہہ بکری، نی میری ایہہ بکری۔ بابا جی، روپیہ تسیں لے لیا میرے کول 770۔ 770 جیہڑا سکہ رائج الوقت۔ تے مینوں سوال دا جواب نہیں دے رہے۔ جواب مل جائے گا پتر، ساڈا جیل آئے گا۔ بابا جی، جواب دیو۔ تیری چمی والی گراری بہت چلن ڈئی پتر اوئے۔ جے توں اینیاں چمیاں لینیاں نا، ماڑا جیہا آ پتر اوئے، اندروں شاور لیا کے تے بل گلے کر دے۔ کیوں بابا جی؟ خشک بل پت میرے پھرن ڈئے ایتھے۔ بچیا، ہنے ساڈا جن آئے گا۔ اچھا جی۔ جن آن کے تینوں دسے گا پتر، تیرے پیو نے جیہڑا اشارہ کیتا، کیوں کیتا۔ اچھا جی۔ آ جا، آ جا جنا، آ جا، آ جا۔ ایک سٹ پکھڑے کوار کے اندر۔ آ جا جنا، جتھے وی ایں ایتھے آ جا، بابا بلا رہیا، بلا رہیا بابا۔ آ جا، آ جا، آ جا۔ بابا جی، بابا، بابا، بابا جی۔ بابا جی، بابا جی، بابا جی، بابا جی۔ بابا جی۔ میرے جنا، تیرے بابے نوں چکر آ گئے۔ بابا جی، جن بادشاہ، نہیں، نہیں۔ بابا جی۔ ہاں جی۔ ایہہ جن چونا منڈی چوں پھڑیا؟ پتر۔ ایدھر آ جا جنا، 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 چھڈ دے پتر، ایدھر مریدا، ایدھر آ جا، ایدھر آ جا۔ مینوں لگدا جن نے وی 770 دتے آ۔ بابا جی، انج کر رہے سی، جن بادشاہ والد صاحب جدوں فوت ہوئے نا، ہاں۔ اوہ انج کر رہے سی، کی گل سی ہونے دی؟ ایہدا مقصد ایہہ آ، اپنے ماں پیو دی عزت کرو۔ اچھا جی۔ اس جہان چ وی عزت تے اگلے جہان چ وی عزت۔ واہ، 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 جن نے سچی گل کر دتی اے۔ واہ جی واہ۔ لے پتر، ایہہ گل تے عمل کر لے، تیری وی زندگی بن جو، ساڈی تاں خراب ہوئی اے۔ ہیں؟ اچھا جی۔ بس ٹھیک آ پتر، ایہہ تینوں جو وی کہیا منڈے نے بالکل سچ کہیا۔ ہیں؟ بابا جی، میں ویسے تہاڈا حساب لا لیا اے۔ کی پت، حساب کی لایا ساڈا؟ تسی ہیگے او جعلی بابے۔ کون کہندا جعلی بابے؟ تسی دو نمبر بابے او۔ ایہہ صرف ساڈے ورگے ایمان دے کچے لوکاں نوں گمراہ کرن واسطے تسی بابے بنے او۔ پت، جے اور جے اصل گل پچھنی اے تے رب دی ذات توں منگو جیہڑا ساریاں نوں دیندا اے۔ بے شک، گل تیری سچی اے پتر۔ میں ڈر گیا، میں۔ تینوں ڈرنا وی چاہیدا پت، تینوں ڈرنا وی چاہیدا۔ اک دو واری ڈر لیا کر سارے دن دے وچ نا، اک دو واری ڈر لیا کر۔ بابا، جن نوں کچھ نہ کہیں۔ کیوں؟ اوہ سیانے نئیں کہندے، منہ نہ صحیح ہووے تے بندہ گل صحیح کرے۔ ایہنے گل صحیح کیتی او۔ جنا، چلو۔ جنا میرے بچے، اندر چلے جا، اندر چل۔ آ میری بکری کلی اداس ہو گئی آ۔ بچی، او بکری دا کی ہوا؟ ہاں، بابا، ایہہ جن غائب کرنا بکری نوں آؤندا ای۔ اے بکریے، آ جا بکریے۔ آ جا تے میرا جن میرے توں پرے کر دے، آ جا بکریے۔ کی کراں بابا جی؟ آ میرا جن میرے توں پرے کر دے دو کو دن۔ بابا جی، ایہہ غائب نئیں ہوندا۔ نئیں ہوندا۔ ایہہ ہنے ہوئے گا۔ ایہہ کداں بکریے؟ میں دم کردا، الو بلو چوچ بلو کالا جی، تیرے نال مور نئیں ہویا بابا۔ آہا، نئیں ہویا پتر۔ ہن ہویا۔